جندہ سر نیزے تے چڑھے آئے اے نواسا پاک رسول دائے اے پاک علی دا جانیے سکھ چین پاک بطول دائے جندہ سر نیزے تے چڑھے آئے اے نواسا پاک رسول دائے۔ شاہ جی جڑی میں گل شروع کیتی تھی کہ گھر والے اندر جڑے انہاں دا حیا کیتا جائے باہر والے نال وفا کیتی جائے اس دا مضمون ذرا سننا ذرا۔ ہاں جڑا نال حسین وفا کر دے جڑا بنتے نبی دا حیا کر دے گل لکھ لے دل دی تختی تے رب او دی نماز قبول دے گل لکھ لے دل دی تختی تے رب او دی نماز قبول دے۔ میرے سٹیج جڑے بائیں ہاتھ تے بڑے ڈیپلی دوست بیٹھے نے اور شاہ صاحب اور قبلہ سلطان صاحب میں ایک شعر لے کے حاضر ہوئے ہیں۔ لوگ کہندے نے کہ حسین کربلا وچ جنگ واسطے گئے سن اقتدار دی وجہ تو گئے سن کرسی لین گئے سن وغیرہ وغیرہ۔ میں ٹاپک تے جانا نہیں چاہتا میں ایک شعر سنانا ہے کہ حسین نو ذرا سنو تے سمجھو۔ ہاں نئی شاک حسین نو شاہیدہ نئی تخت حسین نو چاہیدہ نہ یزید ریا نہ تخت ریا۔ ہاتھ ٹکڑا پہنا ہے جھنڈا اج وی حسین دا جھول دے نہ یزید ریا نہ تخت ریا جھنڈا اج وی حسین دا جھول دے۔ نئی شاک حسین نو شاہیدہ نئی تخت حسین نو چاہیدہ نہ یزید ریا نہ تخت ریا جھنڈا اج وی حسین دا جھول دے۔ جندہ سر نیزے تے چڑھیا اے نواسا پاک رسول دے۔